بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بھین بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ تے صبح سویرے نماز پڑھ کے تے اے پکھواں واسطے جی آ چول سٹن لگا۔ تے اج جمعے دا دن ہے تے سارے میرے بھین بھراواں نوں جمعۃ المبارک۔ تے بڑا نیک تے عظمت رحمتاں والا دن ہے۔ تے اللہ پاک ہر نوں جمعہ پڑھن دی توفیق دیوے۔ ہر میرے بھین بھائی نوں، مسلمان نوں، تمام میرے دیکھن والے بھین بھائیاں نوں۔ جے چول ختم ہو گئے تے کوئی نہیں، اللہ پاک اور دیوے گا۔ انہاں واسطے قسمت ہے، انہاں دی قسمت جیہڑی ہے او کدھرے نہیں جاندی، سویرے سویرے ہی آ جاندے نے کافی۔ چیک کرو جی، او سامنے ہی بیٹھے نے۔ ادھر وی کوئی نہیں، اللہ پاک انہاں واسطے ضرور دیوے گا انشاءاللہ۔ میں سویرے سویرے پٹھے لین جانا تے چیک کرو جی کیڑے، تے انہاں واسطے میں وی لے کے آنا وا۔ پہلے میں نرا ای انہاں نوں چینی پاندا ساں، لیکن ایہہ باجرا زیادہ کھاندے۔ میں فیر باجرا وی وچ مکس کر کے لے آنا۔ ایہہ ویکھو نا، وچارے رات نوں کتھے جاندے نے، توڑ اگے نظر آ رہی تہانوں۔ ویکھ لو، اللہ پاک نے انہاں دی وی روزی لکھی ہے۔ ایہہ انہاں دی قسمت سی تے میں لے کے آ گیا۔ باقی سوہنے رب دے کم نے، جویں کسے دی قسمت لکھی اوداں ملنی ہے۔ ویکھو جی، ہن چک چک کے لے کے جا رہے۔ اوتھے پکھواں نوں وی پانی ہوندی۔ او اگے باجرا کھا لیندے سن، ہن باجرا جیہڑا نا، ایہہ ہوندا ہائی بریڈ، تے ایہہ باجرا نہیں کھاندے۔ ہن انہاں نوں نا ٹوٹا چول لیاندے سن، کوئی 20 کلو او لیا کے میں پائے سن، تے او ختم ہو گئے نے۔ کوئی نہیں، ہور لے آواں گے، اللہ پاک دیوے گا گنجائش۔ باجرا تاں او نہیں کھاندے، انہاں واسطے چینی تے باجرا لے کے میں آؤنا۔ چیک کرو نا، او پتہ نہیں کتھے تیکر جا رہے نے۔ ہاں، چیک کرو جی، پرانا رواج جو پہلے والا ہوندا سی، ڈگیاں نال واہندے سن۔ پہلے والے لوک جیہڑے نے نا جی، او ڈگیاں نال ہی واہندے سن۔ ہن ٹریکٹر آ گئے نے۔ بس سویرے سویرے جی، آئی ڈیوٹی لگ گئی ہے، پٹھے وی لے کے آؤنے۔ تسی کل دا ویکھ رہے ہو نا، دو ولاگاں دے وچ میں ولاگ بنایا۔ او کل ہی بھائی خراب ہو گیا۔ بیویاں دی عادت ہوندی، چھوٹی چھوٹی گل توں خراب ہو گئی۔ تے ہن بنا لے۔ صبر نہیں ہوندا۔ انسان نوں چاہیدا صبر کرنا۔ آپاں سارے بہتریاں کر لیندے۔ صبر نہیں کردیاں فیر۔ اے جی میرے کول آئے، ہور کوئی نہیں۔ کوئی نہیں، اللہ پاک دے دے۔ پریشان نہیں ہونا چاہیے۔ پریشان ہویا پھر اللہ پاک۔ ایتھے کوئی لوک نے نا، انہاں نوں کہی دا بھائی نماز پڑھ، او پتہ کی کہندے؟ لو، ایڈا بڑا مولوی ہے، دور ہے۔ نماز پڑھنا ساڈا کم تاں ہے مت دینی ہے۔ سمجھن نہ سمجھن، نہ سمجھن تے نہ سمجھن۔ او کہندے لے ہن حاجی بن گیا۔ آئی ہے، اج دی اسی مسلمان دا حق ہے، فرض ہے کہ دنیا داری ہے، دولت ہے، بھائی مٹی دے بنے آں تے مٹی چ ہی جانا۔ ٹھیک ہے، ساڈا کم ہے کہ نہ سمجھنا یا نہ سمجھنا، مرضی دی گل ہے، کسے نوں کی بندہ کہہ سکدا۔ لیکن ہاں، اپنے دی گل اپنا فرض چلدا ہے، اس کی گل بندہ سمجھ آکھنا چاہیدا ہے۔ مت دینا صدقہ جاریہ، نماز واسطے ہے، کسے نوں آکھیے نا، تے ثواب دا کم ہے۔ تے جدوں نماز بندہ پڑھدا ہے بھائی، یقین کر کے دل نوں کنا کو سکون ملدا ہے۔ تے جداں دا من کردا ہے، نماز پڑھن لگا، اس مالک دی ذات دا، تے رب کنا دل ساری دیہاڑی بندہ بزی رہندا ہے، ٹینشن نہیں۔ ایہہ اسلام دا مسئلہ مسائل۔ میں لگی روٹیاں بنان۔ تے اج جمعے دا دن ہے تے اساں سکول جانا تے لیٹ ہوندے پئے تے ہن آپی فاطمہ لگی جلدی جلدی روٹیاں بنان۔ پاپے ہوراں پٹھے لے کے کتر لئے نیں، گاں نوں وی گھد دتے نیں۔ گاں نوں وی پٹھے پا دتے نیں، کھاندی پئی گاں وی تے وچھے نوں وی پا دتے نیں۔ امی ہوری گاں چون لگے نیں۔ میں تاں ٹھڈے ساہ گھتنی ہے، میں گھر دا فرد آسوں۔ تیرا میں مرد آس، تیرا نکاح کیتا ہویا، تیرے چوں بچے میرے جمے ہوئے۔ توں مینوں پلے ہی نہ بنھے تے ہور دے توں بھجے، مینوں کیہڑی لوڑ، میں تینوں ٹھڈا ساہ نہ۔ ابو لڑی کیوں تے جاندے نیں؟ لڑی جاندا نا اوہدیاں گلاں توں۔ اے لے، آ کدے اندر کی شاید رکھی تے ڈبی لے لے۔ جا رمشا، آ اندر رکھ دے شاید وچ۔ رمشا تیار ہو گئی؟ ہاں جی۔ السلام علیکم میرے انکل آنٹی، کیا حال ہے؟ رمشا رانی تیار ہو کے جا رہی۔ پتر جا رہی؟ ہاں جی۔ چلو۔ آمنہ وی چلی آ۔ چلو ٹھیک ہے، جاؤ پتر۔ انکل آنٹی، کیا حال چال؟ ہاں جی، تے ایہہ پتر شاپر وچ پائی پھرنی ہے۔ کوئی نہیں، چلو اللہ دیسی بیگ پتر۔ ہن میں پتر کم تے جاواں گا نا، تے میں دھی نوں بیگ لے دیساں، ہیں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم انکل آنٹی، کی حال چال ہے؟ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو۔ الحمدللہ میں وی ٹھیک ہاں۔ تے اج جی امی تے ابو دی طبیعت نہیں ٹھیک، تے اس کر کے جیہڑا ولاگ میں بنانا ہے۔ تے چلنے آں اج دے ولاگ دی طرف۔ تے اگر جے میرا ولاگ اچھا لگے تے لائک شیئر ضرور کر دیو۔ صبح صبح جیہڑا نا کیڑیاں نوں لیا کے میں باجرا وی پایا سی تے سارا انہاں کھا لیا۔ تے ہن جیہڑا ہور لے کے آنا، کچھ تھوڑا جیہا لے کے آنا تے انہاں نوں پانا، اوہ وی کھا لین گے۔ تے اجے وی کچھ تھوڑا بہت جیہڑا چک چک کے وچ لئی جاندے نیں اپنے گھر دے۔ جے دانش دا جگاڑ ویکھو، سارا اتے نے جالی ولی تے تھلے جالی لاتی، اتے نے رسیاں جالی بنا کے لائی تے اگے آ دروازہ لا دتا سی لکڑ دا تے وچ نے سبزی بیجی ہے بنیاں بنا کے تے پھل وی لائے نے سائیڈاں تے۔ اے ویکھو چھوٹے چھوٹے، تے کچھ جیہڑے نے اوہ اتے ٹنگے نے نال دیوار دے، تے اندر وی پئے نے لیاندے ہوئے سوں۔ اوہ اج جیہڑا میں کالج چوں آ کے تے اوہ وی اس دیوار دے نال ٹنگنے نے تے اس دے جس طرح کر کے اوہ نے، جدوں ایہہ جمنے نے ماشاءاللہ نے تے بڑے ہی پیارے پھل لگنے نے۔ ایہہ اتے آ کے چھت تے ہن سبزی ویکھن تے نال ویکھو عائشہ رانی وی پچھوں چڑھ کے آ گئی۔ چل تھلے، تھلے چل۔ ویکھو ایندا سٹائل ویکھو۔ چلنے آں سبزی ویکھنے آں، جمی وی ہے کہ نہیں۔ سب توں پہلے آ گئی مشک پپری، ایہہ دو ٹوکریاں دے وچ لگائی سوں۔ تے اگے مولیاں وی ماشاءاللہ جمیاں ہوئیاں نے، چھوٹیاں چھوٹیاں۔ ایہہ وی مولیاں نے۔ تے ایندے وچ میں لگے ٹماٹر لائے نے، ٹماٹر نے۔ تے اس توں اگے میتھری، ایہہ وی ہے میتھری۔ تے ایہدے وچ وی نیں مولیاں۔ ایہہ ویکھو اتے بی پیا۔ جمیاں نیں، ایہہ بعد چ لائیاں نیں، جیہڑی پہلے دی لگی ہے جم گئی۔ تے آ جیہڑیاں جمیاں دے وچ گاجراں نیں، ایہہ وی ایہہ ویکھو چھوٹیاں چھوٹیاں جمیاں ہوئیاں نیں۔ تے اگے لہسن تے دھنیا وی جمیا کھڑا۔ ایہہ والی وی ٹوکری مٹراں دی ہے۔ تے ایہہ چیک کرو، چھوٹا جیہا جمدا وی پیا مٹر، ماشاءاللہ۔ عائشہ رانی ویکھو پچھے پچھے چیک کردی آندی۔ آ جا اورے، اگے آ جا، نہ کر، آ جا، آ جا، آ جا۔ ہاں، صحیح ہے سبزی؟ ٹھیک ہے، چیک کر لئی، ٹھیک ہے سبزی؟ عائشہ، ٹھیک ہے؟ کہہ ہاں جی۔ ہاں جی۔ ساڈے گھر آ گئے نیں مہمان، پھپھو ہوری آ گئے نیں تے نال بختو۔ چلنے آں تھلے، چل کے ملنے آں ایہناں نوں۔ آ جا عائشہ، آ جا، آ جا چلیے، پھپھو ہوری آ گئے نیں، آ جا چلیے، چل ٹر چلیے۔ ہاں۔ ہور پھپھو جی، کی حال؟ ٹھیک، توں سنا؟ ٹھیک۔ اے بختو، بختو، اے بختو، کیلے کھاندا ودا۔ ہن جی ابو ہوراں نوں ملن لگے نیں پھپھو ہوری۔ السلام علیکم۔ ذکریٰ وی لگی ہے گوہا مارن۔ تے کاکی جیہڑی ہوندی روئی جا رہی تے آپ گوہا ماردی پئی۔ ویکھاں، دعا وچاری نوں روائی جاندی۔ اقرا کدے گئی ہے؟ سکولے گئی ہوئی۔ اے ویکھ بالڑی روندی پئی چال آ۔ یار ذکریٰ دی دادی دے کارنامے ویکھو، ساری شے تباہ کر کے بھگ گئی واپس اپنے گھر۔ اے ویکھو تے واڑ جیہڑی کیتی ساری سٹ گئی تھلے، بوٹی لائی سی اوہ وی ساری تباہ کر گئی۔ تے کچھ سامان سی وچ، ایہہ وی سارا بھن بھن گئی۔ درخت وی سارے تباہ کر گئی۔ نہ ہن اتھے پانی لاندی ایہنوں کوئی، تے نہ ہی کچھ، سارے وچارے سکے جاندے نیں۔ اے ویکھو، پہلے دانش آندا سی، اوہنے دانش نوں وی روک دتا۔ وڈے تاں کوئی نہیں، اوہ تاں ہوندے رہندے نیں، وڈے ہو جاندے نیں۔ تے ایہہ جیہڑے نیں سارے وچارے تباہ ہو جاندے نیں۔ ویکھو، سارا تباہ کر کے ٹر گئی۔ تے ایہہ جیہڑی کڑی جیہی ہے، ایہہ اوہدے توں بچی رہی ہے، ایہہ نہیں اوہنوں دسی۔ ایہہ تاں اوہنے آپ وی خیر لائی سی، تاں نہیں ایہنوں ڈگیا نے۔ تے ایہدے تے ویکھو ماشاءاللہ پھل کنے پیارے لگے ہوئے نیں۔ ایہہ تے جے چھوٹا جیہا بوٹا، لیکن پھل ماشاءاللہ بڑے پیارے لگے ہوئے نیں۔ ایہہ ویکھو۔ گھر اتھے تھڑے تے وی اساں لہسن لایا دانش نے۔ ایہہ ویکھو جی، لہسن تاں نہیں جمیا لیکن ایہدے وچ باجرا سی، اوہ بڑا ماشاءاللہ مچھریا کھلا۔ تے درخت جیہڑے لائے سی نے وی ماشاءاللہ ٹر پئے نیں، انہاں تے وی پھل لگ گئے نیں۔ ایہہ ویکھو۔ حمزہ جی چلے آں دکان تے بوتل لین واسطے، انہاں واسطے پیسے لے دینے۔ چلیے۔ ایہہ ویکھو نا، ایہنے وی آ گیم پھڑی، کڈے کڈے وڈے انج دکھائیں۔ ایہہ ویکھو۔ چنگی وڈی ہے۔ ایہہ کنے دی لئی ہے؟ 150 دی۔ ایہہ تاں ساری ترٹی وی کھلی۔ کیویں ترٹی؟ وجائی رکھیا تاں ترٹی ہے۔ واہ، آئی لے من۔ وجا۔ چل وجا کے وکھا اک واری۔ کھلو کے وجا، کھلو کے۔ صحیح ہے۔ چل جی، اسی لے لئی اے تے ہن چلدے پئے آں گھر۔ آ جا حمزہ، جلدی کر، توں تے اینوں ہی سارے رب جانا۔ موٹر سائیکل وی ساڈا سارا خراب ہویا ہویا۔ سٹینڈ وی سارا ٹٹ گیا، اونج وی خراب ہے، کوئی نہیں، کدی چلدا ہے، کدی خراب ہو جاندا ہے، فیر بند ہو جاندا ہے۔ ہن ایہدا جیہڑا موبلائل مک گیا، تھوڑے دن ہی ہوئے نیں بورنگ نے پوایا تے ہن فیر مک گیا ہویا ہے۔ تے انجن جیہڑا اگے اک پیا ہے تے اوہ والا بورنگ کہندے نے پانے آں، انجن وی خراب ہے، انجن بہہ گیا مینوں لگدا۔ اوہ ویکھو، اتے وی سارا تیل رڑدا رہندا سارا تھلڑی سائیڈ توں وی۔ تے اوہ کہندے نے کہ جیہڑا انجن پیا دوجا، اوہ والے نوں پا لینے آں۔ ایہہ والا انجن پیا جے، جیہڑا بورنگ کہندے نے لا لینے موٹر سائیکل نوں۔ ایہہ ویکھو، ہے تے وی خراب ہی ہویا ہویا، ایہہ وی ٹھیک کروانا ہے۔ پہلے ٹوکے تے لایا سی، لیکن ٹوکے تے کم نہیں دتا تے فارغ ہی ہے، انج ہی پیا۔ تے ایہہ کہندے نے بوری لا لینے آں، ایہدی صفائی صفائی کرانے آں تے ایہہ لا لینے آں۔ اوہ والا تاں خراب ہے سارا انجن۔ تے مرغیاں ویکھو کنی آرام نال ٹھنڈی جگہ تے بیٹھیاں ہوئیاں نیں۔ مرغا وڈا اے ایہناں توں، اوہ پہلے لیا، اوہ باہر چلا جاندا اے کندھ دے اتوں، تے ایہہ جیہڑا اے ایتھے ہی رہندیاں نیں سارا دن۔ چاچی ہوری بنان لگے نیں پھپھو ہوراں واسطے چاہ۔ پھپھو ہوراں واسطے بناندے پئے او؟ ہاں جی۔ چلو جلدی کر لو۔ تے عائشہ رانی دے کم ویکھو، مگر ٹیک لا کے بیٹھی اے چاچی نوں۔ کیوں عائشہ؟ ہیں؟ چاچی نوں ٹیک لا کے بیٹھی اے باندری۔ تے ادھر وقتو وی چھلو سمیت کیلا کھادی جاندا اے، ویکھو۔ چیک کرو، وڈے وڈے چک ماردا اے، وڈے وڈے۔ ہیں وقتو، وڈے وڈے مارنا۔ اچھا، کی اے ایہہ؟ ایہہ کون اے؟ ایہہ کاکا اے؟ ایہہ کاکا اے؟ کاکا نکا جیہا، ایہنوں انج کر، انج کر۔ کاکے نوں انج کر۔ نا۔ بھائی اے۔ کی اے؟ کی اے عائشہ؟ بھائی۔ کنا کھاندا پیا۔ جا توں وی دادی کول لے کے آ کنا۔ جا۔ فاطمہ جی لگی ہن بوتل پان پھپھو ہوراں واسطے۔ تے ابو ہوراں دی وی طبیعت نہیں ٹھیک۔ ابو جی، کی ہویا؟ میرا بڑا کرنا، اج جگہ بڑی درد ہوندی اے تے نالے بخار بڑا۔ چلیے دوائی لے آئیے۔ چلنے۔ آ جاؤ فیر، جلدی کرو، چلیے دوائی لے آنے آں۔ چلو۔